دور ہو جاندے، پریشانی دور ہو جاندی ہے، حاجت روائی تے مشکل کشائی ہو جاندی ہے۔ یا رسول اللہ قیامت دا دن بڑا ہولناک ہے، یا رسول اللہ قیامت دا دن بڑا دردناک ہے۔ اگر قیامت والے دیہڑے سانو کچھ ضرورت پہ گئی، آپ دی ضرورت پہ گئی تے پھر کی بنے گا؟ حضرت انس بن مالک کی حدیث پاک دراوی نے مسلم شریف دی حدیث پاک ہے، صاحب مشکات نے بھی اس حدیث پاک نو نقل کیتے، حضور نے فرمایا انس جے قیامت والے دیہڑے میری ضرورت پہ گئی تے حشر دے میدان دے اندر 3 مقام نے، 3 مقامات جتھے تیرا دل چایا منو تلاش کر لویں، پل صراط، میزان، حوض کوثر۔ فرمایا یہ 3 مقام نے تھے منو تلاش کر لویں۔ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم پل صراط آپ کی کردے ہو گے؟ حضور نے ارشاد فرمایا میری امت پل صراط تو گزر رہی ہوئے گی، میں اللہ دی بارگاہ دے اندر ہاتھ چک کے عرض کر رہا ہوں گا ربی سلم امتی، ربی سلم امتی، یا اللہ میری امت نو پل صراط تو سلامتی نال گزار دے۔ فرمایا دوسرا مقام میزان ہے، جتھے میری امت دے اعمال تل رہے ہون گے، میں میزان دے قریب کھڑا ہو کے اپنی امت دے اعمال دے آسانی نال تلن دی دعا کر رہے ہوں گا۔ اور بڑا مشہور واقعہ ہے، آپ حضرات نے 12 دفعہ سنیا ہوئے گا، ایک شخص اس دے اعمال تل رہے ہون گے، نیکیاں کم نے، بدیاں زیادہ نے، فرشتیاں نو حکم ہوئے گا جہنم لے جاؤ، فرشتے بندے نو پکڑ کے جہنم دی طرف لے جان گے، میرے اور آپ دے آقا و مولا صلی اللہ علیہ وسلم تشریف لے آن گے، فرشتیاں نو فرمان گے فرشتیوں رک جاؤ، اس بندے دا حساب دوبارہ شروع کرو۔ فرشتے عرض کرن گے یا رسول اللہ اسی اللہ دے حکم دے پابنداں، تسی رب دی بارگاہ دے اندر عرض کرو، اللہ حکم کرے تے دوبارہ حساب کرنے ہاں۔ حضور اللہ دی بارگاہ عرض کرن گے، رب تعالیٰ فرمائے گا فرشتوں میرے محبوب دا حکم منو، بندے دے اعمال دوبارہ تولے جان گے۔ حضور اپنے جیب وچوں ایک چھوٹا جہا کاغذ دا ٹکڑا اودیاں نیکیاں نے پلڑے تے رکھن گے، نیکیاں زیادہ ہو جان گیاں، بخشش ہو جائے گی، جنت دا حکم ہو جائے گا، فرشتے پکڑ کے جنت وقت لے جانا چاہن گے، تے بندہ ہاتھ بن کے عرض کرے گا اس مشکل وقت تے حشر دے میدان دے اندر جتھے نفسا نفسی دا عالم ہے، جتھے کوئی کسے دوسرے نال مدد تے امداد کرنے واسطے کوئی تیار نہیں ہے، یوم یفر المرء من اخیہ و امہ و ابیہ و صاحبتہ و اخیہ، جتھے پائی پائیاں دے نہیں ہون گے، دوست دوستاں دے نہیں ہون گے، اولاد ماں باپ دی نہیں ہوئے گی، ماں باپ اولاد دا نہیں ہوئے گا، ایسے مشکل وقت تے میرے نال امداد کرنے والے تسی کون ہو؟ تے میرے اور آپ دے آقا و مولا صلی اللہ علیہ وسلم فرمان گے تو منو پہچانیا نہیں، میں اوہیاں جدی ذات تے ایک واری کلیاں بہ کے میری طرف توجہ کر کے حضوری دے نال میری ذات تے درود پڑھیا سی، ایک کاغذ دا ٹکڑا او درود ہے، سبحان اللہ، کاغذ دا ٹکڑا درود، تے درود دی وجہ تو رب العالمین جل وعلا نے اس شخص دی بخشش کر دیتی۔ فرمایا دوسرا مقام میزان ہے، اور فرمایا تریجا مقام حوض کوثر ہے، میں اپنے امتیاں نو حشر دی پیاس دی وجہ تو حوض کوثر دے جام پلا رہا ہوں گا۔ حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم دنیا تے کم پہ جائے تے آپ دی بارگاہ دے اندر حشر دے اندر ضرورت پہ گئی تے 3 مقام نے، اس دا مطلب ہے بڑیاں حشر وچ بھی حضور اپنے امتیاں تے غلاماں تے محباں تے عاشقاں نال اس دن بھی نیکی تے بلائی ضرور کریں گے۔ اسی واسطے اعلیٰ حضرت نے فرمایا بے قصوں کا سہارا